الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الذين يتبعون الرسول النبي الأمي الذي يجدونه مكتوبا عندهم في التوراة والإنجيل قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما بلند آواز نال سب پڑھی صلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا شفيع المذنبين وعلى آلك وصحابك يا سيدي يا رحمة للعالمين اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافی روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد عزیز القدر حاضرین کرام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ اجدہ اپکیتا اجتماع بسلسلہ سالانہ محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم میرے برادر مکرم برادر عزیز جنابی میاں محمد عباس صاحب اپنے والدین مرحومین دے اسالِ ثواب دے واسطے سالانہ اس محفل میلاد شریف دے انعقاد فرما دن دعا گو ہاں کہ رب تعالیٰ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے والدین دا صدقہ اللہ انہ دے والدین دے درجات دی بلندی فرمائے انہ دی اس کاوش نو اس کوشش نو قبول فرما کے رب تعالیٰ اجر کثیر عطا فرمائے اللہ تبارک و تعالیٰ سرکار دے ملا شریف دا صدقہ مزید انہ نو حسرت کشادگی اور رزق حلال عطا فرمائے چونکہ سارے احباب زیادہ افراد میرے گاؤں دے ہیں ماشاءاللہ تو میں اس پروگرام دا بالکل بھی مہمان نہیں ہوں الحمدللہ میں میزبان ہوں کیونکہ سارے میرے اپنے نے الحمدللہ بسم اللہ تو گرامی قدر حضرات میں زیادہ دیرہ احباب دی سما خراشی نہیں کرنی ملا شریف دا ماہ مکرم ہے اور گلی گلی نبی پاک دا ملا شریف ہو رہے ہیں 1,24,000 کا مبیش انبیاء کرام علیہ السلام تشریف لگے آئے ہر نبی دا ملاد ہر نبی دا ذکر میرے نبی نے سنایا واریہ آخری نبی دی تے خالق نے ارشاد فرمایا وخاتم النبیین فرمایا محبوب ستوہنو سارے نبیان دا خاتم اور خاتم بنا کے بھیجیا
نبی کریم نے خیال آیا کہ یا اللہ میں سارے نبیاں دے ذکر تے ملاد سنا چلیاں تے میرے بعد نبی کوئی نہیں تے میرے بعد میرے ملاد میرے ذکر کون کرے گا؟ اللہ نے فرمایا سونیا تو سارے نبیاں دے ذکر تے ملاد سنا جا کی ہویا جے تیرے بعد نبی کوئی نہیں میں تینوں غلامی انج دے دے مانگا جے گلی گلی تیرے ملاد نہ ہو جان تے منو محمد دا رب کون آکھے گا؟ اسی خوش نصیب اہل سنت و جماعت کے اللہ تعالیٰ نے ساڑی حضور دا ملاد مناوت دی ڈیوٹی لگائی بنیرے بیڑے گلیاں تے بازار سج گئے کہ حضور دے ملاد شریف دا دن قریب آمن والا ہے اللہ کریم نے قرآن مجید میں سورۃ القدر دی فضیلت نو بیان کرنے ہیں ارشاد فرمایا تنزل الملائکۃ والروح اللہ فرماتا ہے کہ شب قدر دی ایک فضیلت یہ بھی ہے کہ اس رات فرشتے نازل ہوندے نے روح یعنی روح الامین حضرت جبریل نازل ہوندے تو جس رات جبریل آوے اور رات قدر والی ہے اور رات فضیلت والی ہے اور رات ہر سال منائی جاتی ہے تے جبریل نے تے کملی والے دے قدم مبارک چم کے شب آج میرے نبی نو جگایا تے جے قدم چمن والا آوے تے رات منائی جا سکتی ہے تے کملی والا آوے تے رات نہیں منائی جا سکتی تو پتہ لگ گیا کہ اے رات سارے تو افضل رات ہے لہذا میں ہر جگہ پورے پاکستان چاہی پیغام دینا میں توانو بھی ضرور دیواں گا کہ سفید رنگ دا سوٹ نواں سلواؤ ملاد شریف واسطے تے دنیا نو دسو کہ ساڑی اصل عید ہے کیونکہ اے عید نہ ہوندی کہ باقی عیداں کدی بھی نہ ہوندی اس عید دے صدقے اللہ نے دوسری عیداں عطا فرمایا روزانہ گھر وچ درود شریف دی محفل سجاؤ گھر والے بیٹھ کے 313 مرتبہ عشاء تو بعد درود شریف پڑھیا کرو بچے پوچھن کہ بابا یہ کیوں اسی کر رہے ہیں تے دسیا کرو حضور دے ملاد شریف دا مہینہ آ گیا اسا سرکار دی بارگاہ وچ تحفہ پیش کرنا ہے تاکہ حضور راضی ہو جاون ساڈے تے گھر وچ برکات دا نزول ہوے اور اگلیاں نسلاں تک تہاڈا پیغام جاوے کہ اسی سننیاں تے اسی نبی پاک دا میلاد منانا ہے لہذا روزانہ عشاء تو بعد اپنے بچیاں نو بٹھا کے درود شریف پڑھ کے خود بھی پانی پیا کرو بچیاں نو بھی پلاؤ تاکہ یہ برکات تہاڈیاں نسلاں تک جاون میں ملاد شریف دے حوالے نال جس آیت مبارکہ دا اج انتخاب کیتا ہے اللہ کریم نے ارشاد فرمایا الذین یتبعون الرسول النبی الامی ارشاد فرمایا وہ لوگ جڑے اتباع کرتے ہیں اس رسول بھی جڑا رسول بھی ہے نبی بھی ہے تے امی بھی ہے الذی یجدونہ مکتوبا عندهم فی التوراۃ والانجیل اللہ فرماتا ہے کہ اوہی محبوب ہے جندا ذکر اس تو پہلے تورات وچ بھی موجود سی تے انجیل وچ بھی موجود سی الذین یتبعون او جڑے اتباع کردے نے اتباع کی یہ آسان کر کے عرض کراں کملی والے جدو فران دی چوٹیاں تے کھلو کے اعلان نبوت کیتا تے کفار مکہ نے آکھیا محمد لڑائی جھگڑا کادا کرنا آجا کدے کدے تو ساڈے بتاں دی پوجا کر لیا کر کدے کدے اسی تیرے خدا دی عبادت کر لواں گے اللہ فرما محبوب انہوں نے کہہ دیو لکم دینکم ولی دین تو ہاڈا دین تو ہاڈے واسطے تے ساڈا دین ساڈے واسطے کملی والے بھی اکھر چا اتھرو آئے تے روکے آسمان پر لے کے عرض کی تھی یا اللہ میرے چاچے میرے بابے میرے انگ ساک رشتہ دار میرے آن گوانڈ والے میرے ہمسائے آئے نے تیرا تے میرا رشتہ توڑنا آئے نے پر میں نو تیری عزت جلال دی قسم ہے مولا جڑا تیرا نہیں نا او محمد دے بوے تے بیٹھا محمد دا چاچا ابو اللہ بھی ہوئے میرا لگتا ہی کچھ نہیں اللہ فرمایا سونیا جو تو میرے پیچھے اپنے چھڑن لگا نا پھر میں نے بھی تیری واللیل ظلفہ چھ کھیڑن والے حامیم دے کڑلا دی قسم ہے ایک لاکھ کھلو کے ساری رات نماز پڑھ دا روے جڑا تیرا نہیں بنن لگا اسی بھی کدو اپنا بنا لگے اسی انہوں ہی اپنا بناوا کہ جڑا تیری اتباع دا رنگ چڑھا کے آوے گا جڑا تیری گلی چ گزر کے آوے اسی انہوں ہی فتبعونی یحببکم اللہ اسی او دے نال پیار کران گے جڑا تیری اتباع کر کے آوے گا تو گرامی قدر حضرات ویسے تے ساری آیت بھی حضور دی نات ہے مگر اس آیت جو میں ایک لفظ تے گفتگو تے ملاد شریف تو ایک لفظ جو سنانا ہے وہ لفظ ہے النبی الامی اللہ فرماتا ہے کہ او نبی ہے جڑا امی نبی ہے امی نبی ام دا مانا ماں ہوندا ہے ویسے تے امی انہوں کیا جاندا جڑا کسی استاد کو پڑھیا نہ ہوئے بعد لوگ ایسا ترجمہ کیتے ہیں ان پڑھ
نبی نو کہنا نبی دی بے ادبی تے گستاخی ہے معاذ اللہ. نبی ان پڑھ نہیں ہوندے, بس نبی پڑھے نہیں ہوندے کیونکہ انہاں نو خدا نے پڑھایا ہوندا ہے. الرحمن علم القرآن, نبی او ہوندا ہے جدا کوئی استاد نہ ہوے, او اللہ تو پڑھ کے آوے. گرامی قدر حضرات, نبی وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِکْمَةَ, نبی پڑھن نہیں ہوندے, نبی پڑھان ہوندے نے. انج تے لفظ امید مانے کہ جدا استاد کوئی نہ ہوے سوائے اللہ تو. مگر مفتی احمد غار خنائمی گجراتی نے ادا بڑا مٹھا جگ ترجمہ فرمایا, سنیے قرآن. اللہ کریم نے رضا فرمایا الذین یتبعون الرسول النبی الامی الذی یجدونہ مکتوبا عندهم فی التوراۃ والانجیل. اللہ نے رضا فرمایا اے او نبی ہے جڑا نبی بھی ہے امی بھی ہے. مفتی احمدی اور خنائمی گجراتی رحمت اللہ علیہ فرما دینے امی امی جو نکلیا ام دا مانا ماں ہے. فرمایا نبی الامی دا مانا بنیا ماں والا نبی. عرض کی دیالا سارے نبی ماما والے ہوں دینے. اے نبی چکے او بھی نبی ہے جڑا حضرت عیسیٰ علیہ السلام نے جنہ دا باپ کوئی نہیں ماں او نبی بھی ہے. عرض کی دیالا سارے نبی ماما والے نے, پر جدو کملی والے دیواری آئی اللہ نے فرمایا النبی الامی. اللہ نے فرمایا او نبی ہے جڑا ماں والا نبی ہے. فرمایا دنیا بالیو جویں نبیاں وچ محمد ورگا نبی کوئی نہیں, ماما وچ آمینہ ورگی ماں کوئی ماں دا ذکر کریے جڑی ماں نے سانو میلاد والا رسول عطا فرمایا ہے. میں قرآن جو سماں دی شان سناوا. اللہ نے فرمایا النبی الامی, فرمایا ماں والا نبی. تسی نعت خانہ نو خطیبہ نو کہندے ہو ماں دی شان سناؤ, کیوں؟ کیونکہ ماں دی شان سن کے کلیجے ٹھنڈ پہندی ہے. آؤ سب ماں دا ذکر کریے جدی شان بیان کریے کملی والے دے کلیجے ٹھنڈ پہندی ہے. میری تے تو ہاڑی ماں دی بخشش اسے ماں دے صدقے ہونی ہے. وہ ماں جنہوں کملی والے دی ماں بنندہ شرف حاصل ہویا. گرامی قدر حضرات, میں آج اس ماں دا تھوڑا تذکرہ چھیڑے لگا جدہ نا آمنہ. آمنہ دا معنی امن والی, آمنہ دا معنی ایمان والی, تے آمنہ دا معنی امانت والی. تے جدہ نا ایمان والی ہوئے او دے ایمان تے شک کیویں کیتا جا سکتا ہے. النبی الامی, اللہ نے فرمایا اے او نبی ہے جڑا ماں والا نبی ہے. ایک دن نا سرکار دا خون مبارک نکلیا, صحابہ نے حضور دا خون مبارک کٹھا کر لیا. حضور نے ایک صحابی نو بلایا, فرمایا میرا خون لے جا تے کسے ایسی جگہ رکھ کے آ جتھے کسے دی نظر نہ پوے. اس صحابی جدو نبی پاک دا خون دا برتن لے کے جا رہے تے خیال آیا کتھے رکھاں, ایڈی تے پاک جگہ کوئی نہیں جتھے میں نبی دا خون مبارک رکھ کے آواں. صحابی رسول ارد گرد دیکھیا کوئی جگہ نہ ملی تے اپنی گردن جھکا کے اپنے دل وال جھاتی ماری تے فرماتے نے او عشق دیا مفتیا دس کو فتوی دے یار دا خون کتھے رکھ کے آواں. عشق دے مفتی جڑا فتوی دیتا. نوجوانوں سید عالم صلی اللہ علیہ وسلم جو صحابی نے نبی پاک دے خون والا پیالہ لگایا لباں دے نال تے پی گئے نبی دا خون. شریعت جو خون پینا جائز نہیں پر پی گئے. تائیوں بابا بلے شاہ فرما دینے عشق کردہ صدا اپنی مرضی دے کم نہ راوے خدا نہ کراوے خدا. اے جتھے چاہوے جھکا دے عاشق دا سر نہ کعبہ تے نہ کربلا بے خدا. جڑ ملے صحابی نبی پاک دا خون پی کے آ گئے. نبی پاک وے کے فرماندے نے کتھے رکھ کے آیا ہے. عرض کی تھی کملی والے اوتھے رکھ کے آیا کسے دن نظر نہیں پوے گی. نبی پاک نے فرمایا میں نے پتہ تو میرا خون پی آیا ہے. عرض کی تھی کملی والے کتھے رکھ دا ایڈی پاک جگہ کوئی نہیں ملی. نبی پاک نے فرمایا صحابہ کسے نے دنیا تے ٹردا پھردا جنتی ویکھنا ہے اے میرے صحابی مالک بن سنان ویکھ لو. فرمایا دیاں رگاں چ میرا خون آ گیا ہے جدیاں رگاں چ نبی دا خون آ جائے او دیتے دوزخ دی اگ حرام ہو جاندی ہیں. نوجوانوں ماپیاں دی کی شان ہوے گی جنہ دا خون محمد دیاں رگاں وچ دوڑدا رہیا. جدے وچ نبی دا خون آ جائے او جنتی تے جدا خون نبی چ ہوے
او ماں پیاں دیکھی شان علماء شریف فرمانے بچہ 2 سال قرآن مجید حفظ کر لوے بڑا کند دماغ بچہ ہوئے تے 3 سال قرآن مجید حفظ کر لے بڑا بیدار مغز بچہ ہوئے تے سال قرآن مجید حفظ کر لے نبی پاک نے فرمایا کہ حافظ قرآن دے ماں باپ دے سر تے اللہ قیامت نو انج دے نور دے تاج پاوے گا کہ نبی ویکھ کے پوچھن گے یا اللہ ایک کیڑے نبی نے اللہ فرماوے گا گروہ انبیاء نبی نہیں اے حافظ قرآن دے ماں باپ نے پنجابی بیٹھے ہو سارے میں پنجابی دا جملہ عرض کر رہے ہیں یار ساڈا بچہ 3 سال چ قرآن حفظ کرے تے رب سانو تے نور دے تاج پاوے او ماں تے باپ نو قیامت نو رب کیڑیاں شاناں دے گا جنہ دے پتر دے سینے تے 23 سال قرآن نازل ہوندا رہیا ہے جنہ دے پتر تے لالو تے 23 سال قرآن سینے تے نازل ہوئے اللہ اس ماں اس باپ نو قیامت نو کیڑیاں شاناں دے گا بھائی قبر چ 3 سوال ہونے نا میں تھوڑی جی حضور دی ماں دی عظمت بیان کر کے پھر تانوں میلاد سنانا ہے بزرگ مینوں کہہ رہے سن جب مینوں نبی پاک دا بچپن سنایا جے میں انشاءاللہ حضور دا میلاد بچپن سنانا ہے تانوں قبر چ 3 سوال لے دنیا دا کویسچن پیپر ہوندا سی نا سکول وچ تے اودے تے لکھیا ہوندا سی پہلا سوال لازمی باقی میں سے 4 کر لے قبر وچ آخری سوال لازمی 2 سوال جواب دے بھی دے تے جان نہیں چھوڑ دی جب تک تیسرے دن نہ دے 2 سوال کی نے مر ربک تیرا رب کیڑا پھر آ گیا سوال تیرا دین کیڑا ما دینو جان نہیں چھوٹی تیسرا سوال آ گیا جڑا لازمی ہے ما کنت تقول فی حق حاضر رجل جڑا کملی والا سامنے کھلوتا ہے دے بارے تیرا کی خیال ہے کی کہندا سے تے جے آکھے میں اپنے ورگے کہندا رہا تے تانوں پتہ فرشتہ دا کی حال کرنا ہے تے جے آکھے حور رسول اللہ مر کے پہنچا ہوں یہاں اس دل ربا کے واسطے ایمان والے تے کہنا یا اللہ شکر موت آئیے میں قبر چاہیا حضور دی زیارت کرنے واسطے پتہ چلے آکے قبر چ جدو کہنا نا میں کملی والے دا غلام ہاں پھر قبر چ جنت دی کھڑکی کھل جانی ہے نوجوان جدو حشر دا میدان آوے گا اللہ نے میں تو آنا پوچھنا تو سو کون ہو اسی آکھا گی یا اللہ کملی والے دے غلام اللہ نے فرما جنت دے دروازے کھول دیو جڑے نبی دے غلام نے جڑے جنت دے دروازے جو دل کرے گزر جاؤ نوجوانوں جنت کیسا ویلا ہوئے گا معاشر دا میدان ہوئے گا سیدہ آمینہ حوران دے جرمت جی ہون گیا اللہ فرمائے گا کون ہے سیدہ آمینہ کہن گیا وے معاشر دے عمال کا اثار جی دے غلام نے میں او دی ماں سارے جدے غلام نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری سارے زندہ یہ تو انہوں پتا ہے ویسے میں چھپ کر کے مجمع نو بیان نہیں دیندہ میں روزانہ لکھاں دے اجتماع تقریر کرنے والا بندہ آج میں ننکھانا صاحب جانا ہے تے راتی میں 2 تقریر رکھی تھی سفر میرے روزانہ بڑے لمبے ہوندے نے کئی راتاں دا جگ راتا تے مگر میں سبحان اللہ تو بغیر تقریر کدے کیتی نہیں تے اے میں تھوڑا جنا لحاظ جا پیا کرنا تے تہاڈی مہربانی آپ ہی بولو سبحان اللہ جیڑا بولدا نال ہاتھ چوک کے بولے مینوں پتہ لگے کیڑا پیا بولدا پیا یہ ہاتھ چکنا بھی ہر بندے دے نصیب وچ تے نہ بولنا ہی نصیب وچ ہوندا ہے سیانے کہندے نے بڑے لوگاں دے قد بڑے نہیں ہوندے بڑے لوگاں دے دل بڑے ہوندے نے دل دریا سمندروں ڈونگے دل دریا ورگا ہوئے سمندروں ڈونگا ہوئے وچ عشق محمد دیاں لہراں ہون سونے دا نام آجے ہر لہر جو سبحان اللہ دی آواز نکل دی ہے جڑی کلونی ہے بھی یاد رکھے نا حضور دا میلاد ہویا سی تے سنی سبحان اللہ کہہ کے گئے سان انج اچھا اپنی حق نہ تے اپنی مرضی نہ بولو سبحان اللہ جدہ کھائیے او دا جدی امی نے بچپن تو دسے نا پترہ تو ساری زندگی پلے ہی مصطفیٰ دے لنگر تھے او بولے سبحان اللہ گرامی قدر حضرات معاشر دے میدان تے سارے کہنا اسی نبی دے غلامت بخشے جانا او دی کی شان ہوئے کہ جڑی معاشر دے میدان چاکھے گی ربا اسارے جدے غلام نے نا میں او دی ماں ہاں میں محمد عربی دی ماں ہاں اس ماں دی کی شان ہوئے گی یارو ماں جنہوں ساری زندگی کملی والے یاد کر کے روندے رہے ایک دن نا نبی پاک نماز پڑھائی عشاء دی تے صحابہ با رخ انور کیتا حضور دیاں اکھاں چے چھم چھم اتھرو جی میں تسبیح ٹوٹ جاوے تے تسبیح دے دانے گردن نا انج حضور دے اتھرو پہ گردن صحابہ نو خیال آیا کملی والے تو کیوں رو میں عرض کی تھی یا رسول اللہ کیوں پہ روندے ہو سرکار نے فرمایا میں نے کوئی کم نہیں یا رسول اللہ روندے کیوں
کالیں دے والی نے فرمایا مینوں میری ماں دی یاد پئی ہوندی اج مینوں ماں دی یاد آ رہی ماواں والے بھائی ماواں والے اے ماواں دے کولے سہ فریاد لے جاندے پر موئیاں ماواں والے رو رو آپے چپ کر جاندے نبی کریم نے فرمایا صحابہ بنو میری ماں دی یاد آ رہی فرمایا میرا جی کر دے کاش جے میری ماں آمینہ زندہ ہوئے میرے حجرے جے میری ماں بیٹھی ہوئے میں ایتھے عشاء دی نماز پڑھدا ہوں اچانک میری ماں دی آواز آوے تے میرے پتر محمد میری گل سن جا فرمایا میں محمد جی کر دے میں رب دی نماز چھڑ کے اپنی ماں دی گل سن کے آواں پر کتھوں لے کے آواں جو آواز جڑی محمد بیٹا کہہ کے میں بلاوے اے ماما باج محمد بخشاؤ اے مک جاندہ جے میں لاؤ نوجوانوں کملی والے دیو ماں جنہوں سرکار دو عالم دی ماں بنندہ شرف حاصل ہویا ماما تے ساریاں دی عظمت والیاں دیاں نے نوجوانوں جے تو آٹی تے میری ماں دے قدمہ تھلے جنتے او دی کی شان سناواں جنہوں محمد عربی دی ماں بنندہ شرف حاصل ہویا نوجوانوں جنہوں فرشتے بھی مبارکہ دینا ہوں دین جنہوں آگے انبیاء بھی مبارکہ دینے ہوں دین سیدہ آمینہ فرما دیا نے جدو کملی والا میرے شکم دے اندر آیا ہر مہینے میں کوئی نہ کوئی نبی مبارکہ دینے اندر آیا نوجوانوں ماں جنہوں نبی بھی مبارکہ دینے ہوں سیدہ آمینہ فرما دیا نے میں کدے کدے کلی جو گزر دی سامنے جانوران دا اجڑے ہونا میرے والا بیک جانوران پھٹ کے رستہ بنا دینا فرما دیا میں بیکھنا جیڑا جانور رستہ نہیں بنا دا دوسرے جانورانوں تھکا مار کے کہہ دینے ہٹ جائے نو راہ دے دے محمدی ماں پیوں دی جیڑی ماں دا فرشتے بھی ادب کرن تے جانور بھی ادب کرن سیدہ آمینہ فرما دیا میں پتھراں کو گزر دی سا تے میں نے پتھرہ جو آواز ہوں دی سی السلام علیکی یا ام رسول اللہ رسول اللہ دی امی سلام ہوئے پتھر کرن ادب جانور کرن ادب فرشتے کرن اس ماں دا ادب کملی والا کرے اس ماں دا حیاء اس ماں دی فضیلتہ میں کی بیان کرن جنہوں نبی ملن واسطے آؤں دے رہے گرامی قدر حضرات سیدہ آمینہ جدو پیدا ہوئیاں نا تے آپ دے بچپن دا واقعہ میں پچھلے سال بھی سنایا سی چونکہ ملا دینا میں نہ سناوا تے گزارا نہیں ہونا حضرت آمینہ دا بچپن سی مدینہ طیبہ ایک عورت آندی ہے جدا نام ہے سعودہ بنت زہرہ اس عورت دا رنگ کالا تے اکھیاں نیلیاں سن کاہندہ عورت سی یعنی کہ کہانت کر دی سی نجومی کہہ لو آج دے دور دے لفاظ کہ ہاتھ دی لکیرہ بے کے تقدیرہ دا سدے دی سی جدو کدے سعودہ بنت زہرہ نے مدینے آنا تے لوگ اپنے بچے لے کے کتارہ چ کھڑے ہو جانا اس سعودہ بنت زہرہ نے لوگاں دے بچے دیا ہاتھ دیا لکیرہ وے کے تقدیرہ دسنا اس عورت دے بارے کتابہ چاندہ کہ جب پیدا ہوئی تے دے باپ نے نو ویکھیا بھی نہیں سی بلکہ اپنے غلام نو کیا کہ نو زندہ ہی دفن کر کیا او غلام جب دفن کرن لگا تے کہندہ میں نو غیب تو آواز آئی کہ نام آری او دوبارہ دفن کرن لگا پھر آواز آئی نام آری تیسری بار دفن کرن لگا تے آواز آئی نام آری تیرے کو نہیں پالی جاندی تے رکھ جا سی پال لوانگے او غلام نے خیال آیا بچی کو نصیبہ والی ہے انہیں انہوں پال کے جوان کیتا اے بچی جوان ہو کے بڑی بڑی کاہنہ بنی عالمہ بنی بہت بڑی فاضلہ عورت بنی بہت بڑی کاہنہ ہاتھ دیا لکیرہ وے کے تقدیرہ دس دی نوجوان ایک دن سیدہ آمینہ بچیاں چپیاں کھیل دیاں نے اچانک علی جی شور مچے سعودہ بنت زہرہ آئی ہے لوگ اپنے بچے لے کے کتاراں جی کھڑے ہو گئے سیدہ آمینہ بھی کتار دے اندر کھڑیاں ہو گئی جن بلے سیدہ آمینہ دیواری آئی ہاتھ دیاں لکیراں وے کے کہن لگی لوگوں بچی کون ہے لوگوں نے آکھا وہاں بن عبد مناف دی بیٹی آمینہ ہے کہن لگی ہادی النذیرہ اوت
والدا نذیرا کہنے لگی میرا علم آخدا ہے اے بچی آپ نبی بنے گی یا کسے نبی دی ماں بنے گی سیدہ آمینہ دے بچپن چی لوگ بیٹھے کہتے تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیداری سیدی مرشدی اے تھے انہیں بولنا جنہوں اپنی امین الپیار ہے اوچا بولے سیدی مرشدی سیدہ آمینہ سرکار کی آمد آقا کے میلاد والے ہیں ہاتھ اٹھا کے کہیں سرکار کی آمد سونے کی آمد سچے کی آمد اچھے کی آمد مکی کی آمد نعرہ رسال سیدہ آمینہ دے بچپن چی بے کے لوگ کہندے سن آمینہ کسے نبی دی ماں بڑھیں گی واہ ایک دن سیدہ آمینہ رضی اللہ تعالیٰ عنہ جب جوان ہوئی ہے نا تے حضور دے ابو جی بھی جوان ہو گئے مکے دے اندر حضور دے والد کی نامی حضرت عبداللہ سونے بڑے سن حسین بڑے سن سونا کیوں نہ ہوئے جدے متھے کملی والد دا نور چمکدا ہوئے وہ کنہ کو سونا ہوئے گا حضرت عبداللہ جوان ہوئے نا امام جلال الدین سیوطی رحمت اللہ علیہ فرما دے اور دیگر سیرت نگارہ بھی لکھیا کہ حضور دے دادا جی فرما دے کہ رات میں خواب اچنا ایک بڑے اچھے لمبے قدہ بابا ویکھیا تے بابا کہنے لگا عبدالمطلب جدو صبح جاگ جاویں نا اپنے پتر عبداللہ نو لے کے مدینے آ جاتے ہوتے وہاں بھی نبد مناف دی بیٹی آمینہ جوان ہے او دن اپنے پتر دا رشتہ طے کر کے آ یار کسے دا رشتہ پینڈ دا کمی کراوے کسے دا رشتہ چودری کرا دے وے کملی والے دی امی تے ابو دا رشتہ انہیں کرایا جڑا 70,000 نبیاں دا دادا ہے جد الانبیاء حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام بنی اسرائیل چا 70,000 نبی آئے سارے حضرت ابراہیم دی اولاد چو آئے 70,000 نبیاں دا دادا آپ رشتہ لے کے آئے حضور دے دادا جان صبح اٹھے نا اپنے پتر عبداللہ نو نال لیا مکہ دے عمرہ رؤساء قریش دے سردار نال لے تے ٹوڑے ٹوڑے مدینے آگے آکے نا تے حضرت وہب بن مناف نبی پاک دے نانا جی دا دروازہ کھٹکایا نبی کریم دے نانا جی نے بڑی آؤ بکت کی تھی بڑی خدمت تبادو کی تھی آج میرے گھر مکے دے سردار آئے نے قریش دے سردار آئے نے کعبے دے متولی آئے نے ادھی رات ویلے جڑے ویلے مکی دے مدنی کٹھے بہ گئے حضور دے نانا جی فرمان لگے لج پالا کدھر آئے ہو حضور دے دادا جی فرمان لگے آ میرا پتر عبداللہ آئے پورے عرب دے اندر ایڈا سونا نوجوان کوئی نہیں میں سنیا تیری بیٹی آمینہ جوان ہے اپنے پتر واسطے تیری بیٹی دا رشتہ لین آیا حضور دے نانا جی کہنے لگے سونے آمینہ آج بھی دعا دی کل بھی دعا دی نبی کریم دے دادا جی فرمان لگے بیٹیاں دے رشتے کوئی انج نہیں کردا لوگ منڈے دا کاروبار پوچھ دینے برادری پوچھ دینے نوجوان دا کردار پوچھ دینے تو پوچھے ابھی کچھ نے رشتہ بھی دے دیتا نبی کریم دے نانا جی فرما دینے لج پالا میں کیوں نہ رشتہ دے ماں جڑے بابا جی خواب جتوانو ملے نے 8 دیاڑے گزرے او مینوں بھی ملے دیکھو سے شادی دا انتظام ہو رہا ادھر بھی پیغام دیتے جا رہے تھے ادھر بھی پیغام دیتے جا رہے حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام دونوں گھر رشتہ لے کے گئے گرامی قدر رشتہ طے ہو گیا اس سے مجلس سے بیٹھے ہیں وقت دے رواج دے مطابق نکاح بھی پڑھ دیتا گیا وہ کیسی برات ہوئے گی جڑی برات دا دلہا عبداللہ تے دلہن آمنہ ہوئے فرشتے براتی تے بن کے آئے ہون گے نا 3 دن دے بعد جدو قافلہ مکے وال ٹریا تے سید آمنہ دلہن بن کے مکے آ گئی آپ فرما دیا میں ناز کراں کہ کائنات دا سب تو حسین ترین نوجوان عبداللہ اللہ نے میرے نصیب وچ لکھیا سی تے حضرت عبداللہ فرما دے میں ناز کراں کہ عفت طہارت پاکیزگی دی تاجدار آمنہ اللہ نے میرے حصے چ رکھی سی ایڈے سونے سن حضرت عبداللہ کہ امام جلال الدین سیوطی فرماتے ہیں 400 عورتاں مر گئی ہیں اس دن جس دن حضرت عبداللہ دی شادی ہوئی سی یار میں آسان کر کے عرض کراں حضرت یوسف دا حسن وے کہ مصر دیاں عورتاں نے انگلیاں کٹ لیاں تے جدے پیچھے مصر دیاں عورتاں انگلیاں کٹن او سونا ہے تے جدے پیچھے عرب دیاں 400 مر جان او کنہ کو سونا ہوئے گا سرکار دے ابو جی کنے کو سونے ہو مڑ گئے شادی ہو گئی نکاح نو 3 مہینے گزر گئے حضرت عبداللہ ملک شام وال تجارت لی جا رہے رستے چ مدینہ طیبہ آیا تے مدینہ طیبہ پہنچ کے خیال آیا کہ میرے سسرال بھی نے تے نانکے بھی نے تے
ہووے نا تے میں تھوڑے دن رک نہ جاواں آپ مدینے رک کے قافلہ چلا گیا ملک شام جس طرح ساڑھے اللہ تعالیٰ سارے نے محفوظ رکھے آج کل کرونا دی وبا آئی نا اس طرح انہا دنہ چ مدینہ طیبہ تے گرد و نواز بخار دی وبا آئی سی لوگاں بخار بڑا ہو رہا حضرت عبداللہ مدینہ طیبہ رکے تھے آپ نے شدید بخار ہو گیا اسے بخار دی حالت چی آپ مدینے فوت ہو گئے نان کہتے سسرال والے ہیں مدینے قبر بنا کے مکے پیغام بھیج دیتا ادھر سیدہ آمینہ مکے انتظار پہ یا کر دیا ایک دن نبی کریم دے دادا جی روندے گھر آئے آکے تے سیدہ آمینہ دے سر تے ہاتھ رکھ کے فرما دینے بیٹی آمینہ صبر کری سیدہ آمینہ فرما دیا میں نے انج لگے جو میرا کلیجہ مون آ رہے عرض کر دیا بابا کادا صبر کرا آپ نے فرمایا بیٹی آمینہ جی دیاں اڑی کن کرنی ہونے ہونا کوئی نہیں ساڑھا عبداللہ دنیا تو جدائیاں دے گیا سیدہ آمینہ دے دل دی دنیا یوں جڑ گئی خش کھا کے زمین تے ڈے کے پہیاں ہوئی نوجوانوں نے دینے بھی رون دیاں رات بھی رون دیاں ٹر گئے نے اے دلدار دلان دے بدنوں چکے مہاراں اجڑی بستی نظری آوے کنڈ دیتی جدی آراں سیدہ آمینہ رو دیا نالے آبازہ مار دیا نے کہ عبداللہ کترو آ جاؤ اجے تے میں رج کے بیکھے آئی نہیں نوجوانو سیدہ آمینہ تے عبداللہ دیا جدائیاں ہو گئیاں میاں صاحب فرما دینے دنیا ڈاؤڈی کہ اسیاں ماڑے تے ڈر دے اف نہیں کر دے ٹر جاؤن محبوب جنا دے اونا جیوں دے تے نا مر دے سیدہ آمینہ فرما دیان ان میں دینے بھی رونی ہے رات بھی رونی آؤ ایک دن نبی کریم دے دادا جی نے روندیاں بیخ لے آؤ ادھی رات ویلے روندیاں کعبے چے آ گئے کعبے دے پردے پھڑ کے عرض کر دینے یا اللہ میرے 10 پتران جو لاڈلا عبداللہ ٹل گیا آئے میں دے بڑے رہو گیا صبر کر جاواں گا یا اللہ آمینہ جوان روندی ویکھی نہیں جاندی آمینہ نے کہ پتر دے دے او دیاں بھی اکھیاں ٹھنڈیاں ہو جاؤن میرے دل نو بھی سکونے آ جائے کعبے کی آواز آئی رونا تو تے دعا دلان دا سکون پہ مانگنا ہے اسا آمینہ نو پتر دینا ہے جیڑا دعا جہانا دا سکون ہوئے آمینہ نو رحمت للعالمین دینا ہے آمینہ نو پتر دینا جڑا دو جہان دا سکون ہوئے گا ادھر رجب دے مہینے دی جمعے دی رات سی تے سیدہ آمینہ فرما دیا ادھی رات ویلے رون دی میری اکھ لگ گئی ایک اچھے لمبے قدہ بابا میرے خوابے چاہیا تے بابا آکے خوابے چ کہنے لگا آمینہ بیٹی رویا نہ کر دکھی ہے دی گل دکھی ہے جانے سیدہ آمینہ رو کے فرما دیا بابا میں کھیں میں نہ رواں میرا عبداللہ بھی چھڑ گیا بابا کہنے لگا بیٹا میں تینوں مبارک دینا ہے فرما دیا جدے سیر دا سائیں ٹر جاوے انہوں کہا دیا مبارک بابا کہنے لگا بیٹی میں تینوں مبارک دینا ہے تو محمد دی ماں بڑھن والی ہے سیدہ آمینہ فرما دیا میں پوچھیا بابا جی تسی کون ہو فرمایا لوگ منوں آدم کہن دینا حضرت بابا آدم علیہ السلام مبارک دینا ہے سیدہ آمینہ فرما دیا صبح میری آنکھ کھلی تے میرے دل دی دنیا ہی بدلی رات ستی شانتے دل چو دکھاں دے پہاڑ سویرے اٹھی تے دل چو خوشیاں دے پہاڑ آپ فرما دیا میں بڑا جی منظر پہ ویکھنی ہوں میں اپنے بیڑے چی چلنی ہوں جڑا پتھر میرے قدموں دے تھلے آدھا ہے فرما دیا میں نو چپ دائی نہیں نہ قدم رکھنی ہوں پتھر پگل کے موہم بن جاندہ ہے فرما دیا میں حیران ہو کے کہن لگی ہے جب پتھرانو کی ہو گیا ایک نکا جا پتھر بول کے کہن لگا آمینہ حیران نہ ہو اجے تے اسی پہ پگلنے ہاں سونا یا لین دے پڑیاں پڑیاں پگل جانا
नारे तकबीर, हाथ उठा के बोले नारे रिसालत, नारे रिसालत। पे कहंदे पत्थर बोल बोल, अज आया मदनी ढोल ढोल, दसांगे दुखड़े फोल फोल। कर आमिना बीबी जाया है, जेदे वेड़े कमली वाला आया है, उन्हें हाथ उठा के कहना है अज कमली वाला। माशाअल्लाह माशाअल्लाह, बड़े बड़े पिघल जाएंगे, फिर बड़े बड़े पिघल गए, बड़े बड़े पिघल गए। अबू जाल नाल वड्डा ते पत्थर ही कोई नहीं ना। सुम्मा कसत कुलूबुकुम मिन बाद ज़ालिका फहिया कल हिजारति औ अशद्दु कसवा। अल्लाह फरमांदा कुछ दिल होंदे ने पत्थरां नाल भी सख्त। ए ओ दिल सी पत्थर अबू जाल दा पिघलदा ही नहीं सी, पर पिघल गया। एक दिन काबे दे सामने ने कुआं खोदिया कि मुहम्मद विच डिगन ते मैं पत्थर मार के अज काम ही मुका देवां। पर वो शम्मा क्या बुझे जिसे रोशन खुदा करे। नूरे खुदा है कुफ्र की हो हरकत पे खंदजन, फूकों से ये चिराग बुझाया ना जाएगा। 8वें दिन अबू जाल खूह चाप डिग पिया। बरादरी कटन वास्ते इकट्ठी होई ना ते ओ इंज करके हाथ नीवा करदे ने, जिन्ना हाथ नीवा करदे ने उन्ना खूह भी नीवा हो जांदा है। एक चौधरी बोल के कह लगा मुंडियो रस्सा ले आओ। उन्हें लंबा जा रस्सा लिया, जितना लंबा रस्सा सी ना खूह भी उन्ना ही गहरा हो गया। एक चौधरी कह लगा रस्सा और ले आओ, ते अबू जाल नीचे तो बोल के कह लगा ना ले आया। कह लगा रस्सा लंबा ले आओ तो जिते खूह और गहरा हो गया तो मैं जमीन दी पताल च ही ना टुर जावां। ते चौधरी कह लगे चौधरी साहब फिर किवें कढीए, है पत्थर पर पिघल गया। कह लगा जे मैनू कढना ते जाओ कि मुहम्मद नू बुला के ले आओ। बरादरी हुजूर दी बारगाह चाहिए, मैं तेरी रहमत तू सदके कमली वाले नाल टुर पे। कुएं दे किनारे जाके ना ए इस तरह करके हाथ नीवा कीता ते मेरे कमली वाले अबू जाल ने चुक के बाहर कढ़िया। अल्लामा जलालुद्दीन सयूती इत्थे बड़ी मुहब्बत दी बात लिखदे ने। आप फरमादे ने कमली वाले दे गुलामां तो मुकदरा ते नाज नहीं करदा, जेड़ा नबी अबू जाल वर्गे दुश्मन नु खूच नहीं रहन देंदा, गुलामां नु दोज़ख च कदों रहन देन लगा है। ओ को गुलामां नु दोज़ख च रहन देवेगा। जे इजाजत देबो ते मैं तानू हजरत पीरे बाहू दा एक दरबार दा फेरा ना लगवा के ले आवां। थोड़ा जा हौला बोलो, बार आवाज नहीं जानी चाहिए ते हाथ भी नहीं चुकना किधर कोई शहीदी ना हो जाए। उच्चा बोलो सुभान अल्लाह यार, होर उच्चा बोलो सुभान अल्लाह। साडी सुनियां दी आई ते पहचान है कि हजूर दा नाम है ते असीं चुप रह सकदे ही नहीं। कोई आज अबू जाल ने जदों हजूर नूं कैंकरियां मुट्ठी च लिया के पूछा ए जे नबी है ते दस मेरी मुट्ठी च की है। हजूर मुस्कुरा के फरमान लगे एक आदि नबूवत हुई कि मैं दसा मुट्ठी च की है। ते कहन लगा नबूवत की होंदी है, पर मैं नबूवत ए वे ना जो मुट्ठी विच ओ दसे मैं कौन हां। ते अबू जाल कहन लगा जो मुट्ठी च ते बोलदा ही नहीं। फरमाया फिर अज पे बोलदा ही। ते अबू जाल कहंदा जदों मुट्ठी लाई ना मकान दे नाल ते मैं हैरान रह गया। हाथ मेरा, मुट्ठी मेरी, कब्जा मेरा, कैंकरियां मेरियां ते कलमा मुहम्मद दा पढ़ के ते अबू जाल नूं पियां पुछदियां ने है ते असीं भी पत्थरियां, पर तू होरे किवें दा पत्थर है। तेन कमली वाले दी समझ नहीं आ रही। पढ़े लिखे हो, आओ तसव्वुर च जाके उन्हां कैंकरियां नूं पुछ के ते आइए। ओ पत्थरों तुसीं ते कदे बोले ही नहीं, तुहाडी ते बरादरी नहीं बोलदी ते तुसीं क्यों बोले। ते पत्थर कहणगे उंज नहीं असीं बोलदे, पर जदों मुहम्मद दी इज्जत दी गल आ जाए जेड़ा इत्थे ना बोले ओ कोई गैरतमंद ते नहीं ना होंदा। जेड़ा कमली वाले दी इज्जत वारी भी ना बोले ते सुननी तो होंदा ही गैरतमंद। इस वास्ते मैं बार बार कह रहा हुजूर दी अज़मत ते बोलो सुभान अल्लाह, होर ऊंचा बोलो सुभान अल्लाह। अरे बंदे सुल्तान ने फरमाया बे बिस्मिल्लाह इसमें अल्लाह दा ए भी कहना भारा ओ नाल शफात ए सरवर आलम छोट सी आलम सारा हूँ हदों बे हद दुरूद नबी ते जिंदा असारा हूँ मैं कुर्बान तिना थी बाहू जिना मिले आओ न
نبی سہارا. میں قربان تینا تھی باہو جنہ ملیا نبی سہارا ہو. مقدرہ تے ناز نہ کری ایڈا لاجپال نبی ملیا. ایڈا لاجپال. میں اس پینڈے پہ گیا تو میں نے وقت درکار ہے میں مڑ واپس آ جاواں. پتھر سلامیاں دے رہے گرامی قدر حضرات. تے پتھر کہندے نے آمینہ بڑے بڑے پگل جان گے. سیدہ آمینہ فرما دیا ہون تے وقت ہی عجیب آ گیا. میں بڑے عجیب منظر دیکھن لگ پئی. فرما دیا رات نو لیٹنیاں تے کوئی نہ کوئی نبی خواب چاہندا ہے. اج بعض لوگاں نے کتاباں چ بھی لکھا تے تقریراں چ بھی کہندے نے کہ نبی نو 40 سال نہیں سی پتا کہ میں نبی ہوں. 40 سال بعد وحی آئی تے پھر پتہ لگا میں نبی ہوں. اچھا پتھراں نو پتہ ہے نبی دی ماں ہے تے نبی نو نہیں پتا میں نبی ہوں. عقل دا اندازہ کرو. پتھر نبی دے آؤں تو پہلے نبی دی ماں نو کہندے نے السلام علیکم یا ام رسول اللہ. اے رسول اللہ دی امی سلام ہوئے. تے پتھراں نو پتہ ہے نبی دی ماں ہے تے نبی نو نہیں پتا میں نبی ہوں. یاد رکھیو نبی آ کے نہیں بن دے نبی بن کے آن دے. نبی آ کے نہیں بن دے نبی بن کے آن دے. اللہ نے عالم ارواح سے جدو نبیاں دیا روحاں نو کٹھا کیتا سی نا تے اللہ فرمایا سی وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ. اللہ نے نبیاں کو وعدہ لیا. پتہ لگ گیا نبی عالم ارواح بھی نبی ہوندا ہے. تسی بولے ہی نہیں سبحان اللہ. بات تھوڑی گہری کر گیا مگر میں چونکہ عقیدے دی میں اس واسطے گزردہ کر گیا. نبی عالم ارواح بھی نبی ہوندا ہے. نبی ماں دے شکم چ بھی نبی ہوندا ہے. نبی ماں دی گودی چ بھی نبی پنگوڑے چ بھی نبی ہوندا ہے. نبی جوانی چ بھی تے مکے بھی تے مدینے بھی تے قبر چ بھی نبی ہوندا ہے. نبی ریٹائر نہیں ہوندے. نبی ہر ویلے نبی ہوندے نے. ہر موقع تے نبی ہوندے نے. یاد رکھیے گا. نہیں تے قرآن دی ایک دلیل دے دے میں گزردہ. حضرت عیسیٰ علیہ السلام جدو پیدا ہوئے تھے ماں مریم جدو وادی چلے کے آئی تھے چودھری پوچھتے نے مریم میں بچہ کون ہے. فرمایا میرا پتر ہے. کہنے لگے تیری تے شادی نہیں ہوئی تے پتر کتوں آ گیا. اللہ فرمایا مریم تو بولنا نہیں چپ. مریم رو کے آسمان وال ویکھیا کہ لوگ مینے پہ مار دینے تے بولنا بھی نہیں. اللہ فرمایا تو نہیں بولنا تیرا پتر بولے گا. اللہ فرمایا تو پتر والی اشارہ کر. لوگ حیران 3 دن دا بچہ تے بولے گا کہ میں 3 دن دا بچہ. قرآن مجید جلال نے ارشاد فرمایا فاشارت الی. اللہ نے فرمایا جڑ ویلے مریم نے اپنے پتر والی اشارہ کیتا تے حضرت عیسیٰ اپنی امی دی گودی چ بول پئے. آپ نے فرمایا قال انی عبد اللہ آتانی الکتاب وجعلنی نبیا. آپ نے فرمایا میری ماں نو گل نہ کرے آج میں نبی بن کے آیا. عیسیٰ نے میرے نبی پیچھے نماز پڑھی ہے تے جیدہ مقتدی ماں دی گودی چی نبی ہے. جیڑا مسلح دے کھلوتا ہے او کدوں دا نبی ہوئے. بھائی عیسیٰ کملی والے دے مقتدی ہو کے فرمارے وَجَعَلَنِي نَبِيًّا میں نبی بن کے آیا. تے جڑا امام ہے مٹھی جی گل سنا میں جبریل آئے کہ دن میرے نبی دی بارگاہ تے عرض کر دینے جی تسی بڑے ہو کہ میں بڑا. صحابہ دا عشق کیسا سی. حضور دے چاچا حضرت عباس نو کسی نے پوچھا کہ تسی تے حضور ویکھن چ تے اکو جڑے لگ دے ہو تے اونج نبی دے چاچے ہو تے تسی بڑے ہو کہ حضور بڑے نے. حضرت عباس رضی اللہ تعالیٰ حضور دے چاچے دی نے ادب بھی رکھ لے تے جواب بھی دے دیتا. فرماتے نے پیدا میں پہلے ہویا سا پر وڈے تے کملی والے نے نا. پیدا میں پہلے ہویا سا پر وڈا تے کملی والا ہی ہے نا. کملی والے نہ وڈا تے رب دوجہ بنائے کوئی نہیں نا. جبریل آ کے پوچھتا جی میں وڈا کے تسی وڈے ہو. حضور فرمایا پہلے تسی دسو نا تسی کدوں دے ہو. جبریل عرض کی تھی کملی والا کی دساں جدو میں ہویا سا ادو تے نہ دن سی تے نہ رات سی نہ سال سی تے نہ مہینے تے نہ صدیاں تے میں کی دساں میں کدوں دا. حضور فرمایا کوئی تے دسو نا. تے جبریل عرض کرتے نے کملی والے دنیا بنن تو پہلے وہ جڑے اللہ دے عرش تے پردے لٹکدے نے نا انہاں پردیاں چوں جڑا چوتھا حجاب تے پردہ اوتھے ایک ستارہ طلوع ہوندا سی. او ستارہ 70,000 سال دے بعد ایک واری طلوع ہوندا سی. تے جبریل بڑے ناز نہ کہندا میں انہوں 72,000 واری ویکھیا. پڑھے لکھے نوجوانوں 70,000 نو 72,000 نال ضرب دئیے نا تے اس دن جبریل دی عمر 5 ارب تے 4 کروڑ سال بن دیئے. جبریل عرض کی تھی ہن عمر دا صاحب آپ پہ ہی لالو. سرکار مسکرا کے فرمایا جبریل جی اس ستارہ وہ کھاواں تے پہچان جائے گا.
عرض کی تھی سونے دو باری بندہ ویکھے ہوئے بولدا نہیں تے میں تا 72,000 باری ویکھے پہلی نظر کی پہچان جاواں گا حدیث پاک جاؤں میرے نبی نے اپنی پیشانی بھی ماما ہٹایا جبریل بے کے حیران رہ گئے او ستارہ میرے نبی دے متھج پہ چمک دائے حضور نے فرمایا جبریل پلے کھجنا رہ جائیں فرمایا با عزت ربی انا ذالک الکوکب فرمایا جبریل میں نے اپنے رب دی عزت دی قسم ہے جڑا ستارہ تو ویکھدا رہے ہیں او تارے دا نام محمد ہے فرمایا جبریل میں کوئی اجداں نہیں فرمایا کنت نبی ہوں بعد بین الماء والدین فرمایا یاد رکھی آدم اجے گارے بچ سی محمد ادومی تارے بچ سی نعرہ تکبیر ہاتھ اٹھا کے بول نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری فرمایا میں کوئی اجدا ہاں فرمایا آدم نو بنا لیا جے فرشتہ جدو مٹی گوئی سی نا تے اجے روح بھی نہیں ڈالی جسم نہیں بنیا فرمایا جے مٹی گوئی میں ادو بھی نبی سا سنی ماں دا پتر بولے سبحان اللہ لوگ کہندے نے 40 سال پتہ نہیں سی نبیاں اور جھلے آئے تھے نبی پاک فرما رہے نے آدم اجے گارے ویچ سی تے محمد ادو بھی تارے ویچ سی میاں محمد بخش رحمت اللہ علیہ دربار دا بھی ایک چکر لگوا لیا ہاں اے دائی ترجمہ میاں صاحب نے فرمایا فرماتے ہیں میں دسنا میرا نبی کدوں دائی تے آر بے کڑی رحمت اللہ علیہ فرماتے ہیں نور نبی دا نور نبی دا اے اوس ویلے دا آدم اجے نہ ہویا اول آخر دویں پاسے او آپے مل کھلویا هو الأول والآخر والظاهر والباطن وهو بكل شيء عليم اول آخر دویں پاسے او آپے مل کھلویا شب میں راج آئی نا کہ جدو تانو یاد ہے نا جبریل صدرہ رو گئے تھے میرے نبی گزر گئے جدو نبی پاک گزرے تھے جبریل پچھو آواز دے کے آکھا ہے کملی والے ذرا گالے سونے آجے حضور موڑ کے فرمایا جی تو جبریل کہندہ ہے کلے لگے جاؤ گے تُسی سبحان اللہ گھر جا کے بولے آجے یہ میرے پنڈ دے رہنے جی بہت اس واسطے میرے نندہ ادھار بھی چالتا ہے لنگوٹی ہے جی جبریل اللہ زندہ باد ماشاءاللہ جی ماشاءاللہ جبریل کہنے لگے جاؤ گے حضور فرمایا جی میں لگا جاؤں گا حجت دو ہی قدم اٹھائے تھے جبریل پھر آواز دے کے عرض کی تھی کملی والے فرمایا جی لگے جاؤ گے فرمایا لگا جاؤں دو ہی قدم اٹھائے جبریل تیسری واری آواز دیتی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میرے نبی مڑ کے فرمایا جی جبریل عرض کی تھی لگے جاؤ گے حضور مڑ کے واپس آگے حضور نے فرمایا جبریل پوچھنا کی جانا ہے عرض کی تھی تیرے ظلفان دے کڑلان دی قسم ہے 5 ارب تے 4 کروڑ سال ہو گئے میں نو بنیا تے جدو دا بنیا اتھے واسنا اے صدرت المنتہا تے تے تیری ظلفان دے پیچھو تاب دی قسم ایدو اگلیاں راوہ دا تے منو نہیں پتا تے تو آنو تے مکے تو میں جگہ کے لے آیا اس واسطے پوچھنا ایدو اگلیاں راوہ دا تے منو نہیں پتا تے تسی کیوں میں جاؤ گے اولاد والی نے فرمایا جبریل میں لگا جاواں گا عرض کی تھی کملی والے راہ نواں ہوئے پوچھنا بھی پہ جاندہ ہے عرض کی تھی کملی والے نواں رستہ ہوئے بندہ بھول بھی جاندہ ہے پہلی بار آئے ہو اس واسطے پوچھنا کہ تیرا دسن والا بھی کوئی نہیں حضور نے فرمایا جبریل میں لگا جاواں گا فرمایا راما میرے لی نمیاں کوئی نہیں یہ سارا کچھ تے میرے سامنے بنیا
کنت نبیّا و آدم بین الروح والجسد فرمایا میں تے ادو بھی نبی سا جد روح تے جسم دے درمیان سا جے آدم فرمایا جے تے کائنات بنی نہیں سی میں تے ادو بھی موجود سا یہ سارا کچھ میرے سامنے بنیا میرا نبی ادو دا نبی ہے میرا نبی کائنات تو پہلے وے بھئیہ تسی مکان بنا دے تے پہلے کی لے آندے ہو اٹھاں بجری ریت یعنی میٹیریل پھر مکان بن دے تے جدو میرے نبی بنے ادو تے جے مٹی ہے ہی نہیں سی ادو تے زمین جو بنی نہیں پتہ لگا ہے بشر نہیں کیونکہ بشر مٹی نہ بن دے میرا نبی نور ہے بھائی نور ہے نا میٹیریل پہلے ہوئے تے پھر بندہ نا ادو تے جو مٹی دا میٹیریل ہی نہیں سی جدو کملی والے بنے آدم تے بہت دیر بعد اچھ بنے میں ادھے تے بحث کرا وقت درکارے آؤ مڑ واپس آما شادی ہو گئی سیدہ آمینہ آگئیاں مکے آپ ارشاد فرما دیا ہن ویلا عجیب آگیا آپ فرما دیا 12 ربیع الاول دی رات ای سوار دا دیاڑا آپ فرما دیا میں گھر وچ کلی سا نبی پاک دے دادا جی پترانوں لے کے کعبے دی دیوار بنا رہے میں نے ایج لگا بچے دی ولادت دا بیلا آ گیا ہے میں رو کے عرض کی تھی اللہ دنیا دی عام عورت بھی ہوئے بچے دی ولادت ویلے خدمت لی کوئی آ جاندہ ہے کہ میری خدمت واسطے کوئی نہیں فرما دیا میں رون لگی میرے کمرے دی دیوار پھٹ گئی 4 اونچے لمبے کدیاں عورتیں اندر آ گئیاں 4 اد وڈیری کہن لگی آمینہ روئینا میں آدم دی بیوی حوائے آئیاں دوسری کہن لگی ابراہیم دی بیوی سارا ماں تیسری کہن لگی میں فرعون دی بیوی آسیہ ماں چوتھی کہن لگی میں عیسیٰ دی ماں مریم ماں میں پوچھنیاں نہیں کدھر آئیاں ہو کہن لگیاں مقدرہ تے ناد کرنیاں ماں محمدیاں دائیاں بن کے آئیاں مصطفیٰ دیا دائیاں بن کے آئیاں وہ جیڑی ماں دی خدمت لی نبیاں دیا ماما ہوں اور 70,000 نبیان دی دادی حضرت سارا آ جائے اس ماں دی فضیلت عظمت نو پھر کون بیان کرے سیدہ آمینہ فرما دیاں پھر خرج منی نور میں نور نو جنم دیتا اچھا جڑے رب نے بھیجا وہ کہندہ قد جاکم من اللہ نور جڑا آیا وہ کہندہ اول ما خلق اللہ نوری جنہیں جنم دیتا وہ کہندی خرج منی نور بھائی سارے تے کہندے نور جڑے موقع دے گواہو تے سارے کہندے وہ نور میری کوئی نہ منے ہوتا جاندہ کوئی نہیں کوئی تو آڈی نہ منے ہوتا جاندہ کچھ نہیں پر جڑا کملی والے دی امی دی نانا منے ہوتے پلے رہندہ بھی کچھ نہیں تے حضور دی امی فرما دیا میں نور نو جنم دیتا نور نو جنم دیتا آپ فرما دیا پھر اینا نور کہ آپ رجاء فرما دیا دور دنیا تو اندھیرا ہو گیا بھائی دور دنیا تو اندھیرا ہو گیا دور دنیا تو اندھیرا ہو گیا آ گیا سونا سویرا ہو گیا فرما دیا اینا سویر آیا کہ بیٹھی میں مکے دے اندر من ملک شام دے محل ندری آ رہے ہیں آ گیا سونا سویرا ہو گیا نبی پاک دی پھپھو حضرت صفیہ فرما دیا نے اس ویلے سبا بنال میں بھی آ گئی فرما دیا میں بیکھیا کمرے جو دیوا پہ بلدائے دیوے دلوں نظری نہ آیا بے جدر بیخنیاں جانن محمد نظری آ رہے ہو آ گیا سونا سویرا بھائی عباس نو میں مشرہ دے مانگا جے کوئی پوچھے نبی دا میلاد کیوں منانا ہے تے کوئی جواب نہیں پا سکے اجے آ گیا سونا سویرا اچھا بولو آ گیا سونا سویرا ہو گیا جبریل کعبے تے جھنڈا لگایا لوگ کہندے نے جڑیاں لگاونیاں کتھے لکھیاں نے جبریل جھنڈا لگا کے کہندے آ گیا سونا سویرا ہو گیا سمندر دیاں مچھلیاں کے دوجنوں آخریاں نے نی مبارکیاں بے آ گیا سونا سویرا ہو گیا
اما عائشہ فرما دی ایک دن میں بھی کپڑے سینی آؤ فرما دیا میرا دیوا بجھ گیا میں دیوا بنانی اٹھی سوئی گواچ گئی میں سوئی پہ ڈھونڈنی تے آ گیا سونا سویرا ہو گیا اے سویرا ہو گیا تے آ گیا سونا سویرا ہو گیا گرامی قدر حضرات آ گیا سونا سویرا ہو گیا اگلے سال بھی میلاد شریف ہونا ہے انشاءاللہ تے اگلے سال تے حضرت امہ حلیمہ دا ذکر ہی کریں گے نا پھر بچپن رسول آج میں نے کہہ رہے ہیں کہ پائی عباس کہہ رہے ہیں حضرت دائی قلبی والا واقعہ آخر تے سنا دیو میں تے ویسے بس کرنے لگا سا چلو میں 2-4 منٹ جلدی جلدی سنا دے یہ واقعہ دور ہو رہی ہے جدو سمجھ ناوے پھر جائز قریب کدھر ہوئے تے پھر پڑھ لوں گرامی قدر یہ واقعہ جڑا پاکستان دی ہر گلی تے ہر خطے میں روزانہ تقریباً سنانا پہندا ہے یہ الحمدللہ اتنا معروف ہوا کہ نبی پاک ایک دن مدینے دی گلی چ جا رہے یہ بھی میلاد یاد رکھیا جی یہ میلاد دا حصہ یہ واقعہ بھی کہ سرکار ایک دن مدینہ طیبہ دی گلی چ جا رہے ایک سونا جا نوجوان نبی پاک نے دیکھا اتنا حسین کہ علامہ بدر الدین عینی رحمت اللہ علیہ بخاری شریف دی شرح فرماتے ہیں کہ اتنا حسین سی کہ چہرے تے نقاب رکھتا سی کہ کوئی عورت حسن ویکھ کے فتنے چ مبتلا نہ ہو جائے علماء حضرت شاہ عبد الحق محدث دہلوی رحمت اللہ علیہ متارج نبوت چ لکھیا اتنا حسین سی کہ جس قبیلے چ گزردا سی عورتاں دروازے پیچھے چھپ کے دا رستہ اڈیک دیاں سن کہ کدو گزرے تے ویکھ لئی اتنا سونا اپنے قبیلے دا سردار 700 افراد دے قبیلے دا سردار بہت بڑا پھلاں دے باغاں دا مالک بہت بڑا ذمہ نبی کریم علیہ السلام دی نگاہ رحمت اٹھی تو دے چہرے تے پئی او کنا کو سونا ہوئے گا جڑا میرے نبی نو سونا لگا ہوئے گا رات نو دے واسطے حضور نے دعا کی تھی عرض کی تھی اللہم ارزق لسلام تحیت قلبی عرض کی تھی ربا ایڈا سونا بنائی تے دوزخ وچ ساڑن لی بنائی انہوں میری غلامی عطا کر میں انہوں جنت دا وارث بنا دے وہاں رات نو دعا کی تیسو بتائی قلبی رون دی نبی پاک دے قدمہ چاہنگے تے آکے عرض کر دینے سونے میں نو پیغام سنا جڑا رب نے دے کے بھیجے سرکار نے اللہ دی وحدانیت اپنی ختم رسالت دا اعلان سنایا دہیہ قلبی عرض کی تھی سونے میں کلمہ تے پڑھ لما مگر میں گناہی انہیں کی تے تیرے اللہ نے میں نو معافی نہیں کرنا فرمایا تو میرا کلمہ پڑھ میرا رب نال ایگریمنٹ جڑا میرا ہو جے رب انہوں کچھ نہیں کہندا انہیں کلمہ پڑھیا مسلمان ہو گئے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے دیکھا پھر رو رہے حضور فرمایا رونا کیوں عرض کی تھی سونے تیرا رب سارے گناہ معاف کر دے بگا ایک گناہ یاد ہے تیرے رب نے منو معاف نہیں کرنا حضور نے فرمایا او بھی سناؤ عرض کی تھی سونے میرے گھر جدو بھی بچی پیدا ہوندی اسی سارے قبیلے والے بچیاں نو زندہ ہی دفن کر دینے تے میں اپنے قبیلے دیاں 70 بچیاں زندہ دفن کر بیٹھا نبی پاک زاروں کی تاروں پہ اذان سن لو جی پھر آج بھی کئی لوگ ایسے نے کہ کسی دے گھر بیٹی پیدا ہوئے نا 1 2 3 4 بیٹیاں ہو جائیں یکے بعد دیگرے تھے کئی لوگ کہتے ہیں بڑا افسوس ہوا ہے تواڈے گھر بیٹی پیدا ہو گئی اس ظالمہ تو تے اس نبی دا کلمہ پڑھیا جس نبی دے گھر چوتھی بیٹی فاطمہ پیدا ہوئی تے فرشتے مبارکہ دینا ایسا قرآن مجید اللہ فرماتا یحب لمن یشاء اناثا و یحب لمن یشاء الذکور اللہ فرماتا میں جنوں چاہواں بیٹیاں دیواں تے جنوں چاہواں بیٹے دیواں قرآن اللہ نے بیٹیاں دا ذکر پہلے کیتا ہے تے پتراں دا ذکر بعد وچ کیتا ہے اللہ فرماتا وَإِذَا الْمَوْعُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ قیامت نو بچیاں باپ دا گریبان پکڑ کے پوچھن گیا بابا مینوں کیوں ماریا سی تے اس دن باپ کو کوئی جواب ہی نہیں ہوئے گا دہیہ قلبی عرض کی تھی میں 70 بچی اپنے قبیلے دیا دفن کر دیتی ہیں زاروں کے تار نبی پاک روئے جبریل آ کے عرض کی تھی اللہ فرماتا روو نہ تینوں کہہ دیو پچھلے گناہ دی معافی ہے تے آئندہ نہ کری معافی مل گئی دہیہ پھر رو رہے حضور فرما ہن کیوں رونا ہے عرض کی تھی اے سید العربی والعجم صلی اللہ علیہ وسلم عجب ایک گناہ یاد ہے تیرے رب نے او نہیں معاف کرنا میرے کریم نے فرما او بھی سنا
عرض کی سونے گھر بچے بچے دی ولادت دا ویلا سی تے میں دور ہندوستان دے کسے دور دراز ملک چ کئی سال لی تجارت لے جا رہا تے بی بی نو کہہ کے گیا جب پتر ہویا تے پال لویں تے بیٹی ہوئی تے زندہ ہی دفن کرا دے یا رسول اللہ میں چلا گیا تے کئی سال دے بعد میں گھر آ کے جب دروازہ کھٹکایا تے ایک چھوٹی جی بچی دروازہ کھولیا تے بچی میں نے پوچھ دیا تو کون ہے؟ میں پوچھا تو کون ہے؟ اولادہ والے بیٹھے ہوئے نتیاں نو پیوان تے بڑے مان ہوں دے کدے غور کی تھا جے کو بھائی اپنی بہن نو جھڑک مار دے نا تے وڈیرا جب باپ تڑپ کی کہندہ خبردار میری بیٹی نو کوئی جھڑک نہ مارے اے تو آڈا کچھ نہیں کھاندی ہے دا پیو ہو جے جوندہ ہے عید دن آ جانا تے اے اپنی بھابیاں تو ڈر دیا ویران تو نہیں مانگ دیا اے بڑے باپ تو کپڑے مانگ دیا کیونکہ بیٹیاں نو پتا ہوندہ ویر انکار کر لے دے باپ بیٹیاں نو کدے انکار نہیں کر دے گرامی قدر حضرات آج بھی ادھی رات ویلے باپ گھر آوے نا تے پتر ستے ہوندے نے تے دھیئے پیوں دیا راما اڑیک دیا ہوندی ہیں انہاں نو اپنے پیو تے ماں نہیں کچھ وکھرے ہوندے نے او بیٹی نو کنہ کو مان ہوئے گا جنہیں باپ اجے ویکھیا بھی نہیں پر جدو داہیہ قلبی پوچھا نا تو کون ہے او بچی نے اپنا نام نہیں دسیا بلکہ بڑے ناز نہ کہہ لگی آن والیا میں اپنے ابو دی بیٹی ہوں میں اپنے باپا دی بیٹی ہوں میں اس گھر دے مالک دی بیٹی ہوں عرض کی تھی سونے میرے لبا چا نکل گیا جے تو گھر دے مالک دی بیٹی ہیں تے گھر دا مالک دے میں اس گھر دا مالک ہوں عرض کی تھی کملی والا میں نایا کیا بچی نے میری لتہ نو جفا مار لے آؤ تے رو کے کہن لگی بابا کتے ٹر گیا سے میں تے تیریاں راواں بیخ دی رہی آؤ عرض کی تھی کملی والے بچی نو دھکا مارے آؤ اپنی بیوی نو پوچھے کون ہے او دی ماں نے ہاتھ جوڑ لے تے کہن لگی دا یا مارینا تیری بیٹی اپنی ماں دی جوان ہے عرض کی تھی کملی والے بچی دی صورت میرے نال مل دی ہے اتنی پیاری بچی میرے خون نے کھولا مارے آؤ دل کی تا بیٹی نو سینے نہ لگا لواؤ پھر خیال آیا لوگ آئیں اکھنا آئیں چھاڑیاں دفن کردہ رہے آئیں اپنی نو سینے نہ لگا کے رکھے آئی میں اپنی بیوی نو یکے نو تیار کر دفن کرے آوائی کوئی میں نو بیٹی دا باپ نہ آکھیں عرض کی تھی سونیا میری بیوی نے قدم پھڑ لیں کہ کہن لگی دا یا ماری نا اے دی ماں مر جائے گی عرض کی تھی سونیا بیوی نو دھکا مارے آئی اپنی بیٹی نو لے کے جنگل بل جا رہے ہوں او بیٹی راج میرا منہ چم دی ہے میں نو پیار کر دی ہے نہ لے کر دی ہے بابا کتے ٹر گیا سے نہ تے تیریاں رابا بیخ دی رہی آؤ نہ تیریاں اڑیکاں کر دی رہی آؤ تے بابا آ گیا ہے آجا بازار چلنے آؤ بابا میں نو کھلونے لائے دے نہ میں جوڑے لائے دے بابا آجا نہ ان کے چلنے آؤ عرض کی تھی سونے میں بچی نل بول دائی نہیں کملی والی آج جنگل آیا ہوں بچی نو دھوپے بٹھا کے مودی قبر کھود رہے آؤ او بچی اپنے دوپٹے نول میرا پسینہ صاف کر دیئے میں نو پانی پلا دیئے نہ لے کر دی بابا چھویں آ جاؤ بڑے سالہ دا تھکے آیا ہیں آجا گھر چلنے عرض کی تھی سونے میں بچی نل بول دائی نہیں اولادہ والے ہوں آج بھی ادھی رات ویلے گھرے ہوں دے پتر ستے ہوں دے نے آج بھی بیٹیاں جاگ دیاں ہوں دیاں نے پیوما دیاں راواں اڑیک دیاں نے آج بھی باپ گھرے آبے پتر کوئی نصیبہ والا سینے لگ دائے آج بھی دیاں پیوما نو جپے مار لیں دیاں نے نوجوانوں جڑ ویلے قبر تیار ہوئی دائیا قلبی نے بچی نو قبر چے دھکا مارے آؤ عرض کی تھی سونیا بچی دیاں چیخ نکل گئی آؤ رو کے کہنے لگی بابا مارینا میں تے تیریاں راما بیخ دی رہی آؤ تے بابا مارینا میں تے تینوں باجا مار دی رہی آؤ تے بابا مارینا جے میری صورت چنگی نہیں لگی کدے سامنے نہیں آواگی تے بابا مارینا کدے میں تیرے کلوں جوڑے بھی نہیں مانگ دی بابا مارینا میں کھلونے نہیں مانگ دی بابا مارینا میں نہ ان کے بھی نہیں جاندی
عرض کی تھی سونیا میں مٹی پاندہ رہا تو بابا بابا کر دی رہی کملی والے میری راتاں دی نیند مک گئی میرے دن دارام ختم ہو گیا اج بھی رات نو لیٹنا کرنا چودیاں بابا بابا دیاں بابا زائیں دیاں ہونے عرض کی تھی سونیا بچی نے نکے نکے ہاتھ جوڑے کہن لگی بابا اے بھی نہیں کہندی ماری نہ تیری بیٹیاں مار جا پر جا دیوار دس جا میرا قصور کی عرض کی تھی سونیا ترسن آیا مٹی پاندہ رہا بچی نے آؤ سامان بل بیکھے آؤ کہن لگی نیلی چھت والے آؤ انہاں بیٹیاں نو پیدا ہی کیوں کرنا ہے کدو تک مردیاں رواں گیاں کہن لگی ربا نہ سنیا تیرا ایک نبی ہونا ہے انہیں آؤ کہ بیٹیاں نو سینے نال لونا ہے کہن لگی بے آؤنا والے آؤ ذرا جلدی آ جاؤ دھیاں مر چلیاں نہیں عرض کی تھی سونیا بچی دفنے ہو گئی میرے آقا نہ رہے سرکار دی داڑھی مبارک ترے ہو گئی صحابہ دھاڑا مار کے رو رہے مسجد نبی دی دیواراں چو پانی نکل آیا کسے نے آگے دایا چپ کر جاؤ کیوں پیا نبی نو رلانا ہے میرے آقا نے فرمایا دایا ایک باری پھر اس بیٹی دی گل سناؤ جڑی محمدیاں اڈی کنکر دی ٹر گئی دوسری باری گل سنائی حضور فرمایا ایک باری پھر سنائی تین باری گل سن کے حضور نے فرمایا سنو جڑے بیٹیاں نال پیار نہیں کرنے نبی پاک نے فرمایا جنہوں رب تین بیٹیاں دے بے قدیچ فرمایا دو بیٹیاں ایک چ فرمایا جنہوں دو بہنہ دے بے یعنی جدے تے بہن تے بیٹیاں دی ذمہ داری آ جائے نبی پاک نے فرمایا میری سنت سمجھ کے بیٹی تے بہن نو پال کے جمان کر کے دی شادی کرے فرمایا قیامت نو جنت چ میرے اتنا قریب ہوئے گا جی میں شہادت دی انگلی تے نال دی انگلی ہوں دی ہے جس ویلے تشریف لے آیا کل عالم دا والی تیاں نو بھی عزتاں ملیاں پر گے کاسے خالی ہر بیٹی نو میلاد منانا چاہیے کیونکہ انہاں بیٹیاں دی عزت رکھی میرے رسول نے ہر ماں نو میلاد منانا چاہیے کیونکہ ماں دی تے عزت ہی کوئی نہیں سی یہ تے ماں دے قدمہ تھلے جنت میرے نبی لے آکے رکھی ہر باپ نو میلاد منانا چاہیے کیونکہ باپ نو کون پوچھدا سی یہ باپ اگر جنت دا دروازہ بنے تو میرے نبی نے بنایا نا لہٰذا ہر ماں نو ہر بہن نو ہر بیٹی نو ہر باپ نو ہر پتر نو میلاد منانا چاہیے جنہوں لگدا تے میرے تے نبی دا احسان ہے میرے تے انہوں نبی دا میلاد ضرور منانا چاہیے اللہ تعالیٰ پائی عباس دے بیڑے تے بنیرے تے ڈیرے نو اما حلیمہ دے بڑے دا صدقہ ہمیشہ شاتے آباد رکھے اسی جتنے حاضران اللہ کریم صلی اللہ سارے نو حضور دے ملادی چوں برکتہ دے حصے تے رحمتہ تے فضل تے رحمت تے نعمتہ دے اسے نصیب فرمائے ساڑھا انہا جانو قبول فرما کے اللہ ذریعہ نجات بنائے آمین واخر دعویہ ان الحمدللہ رب العالمین پوچھ لو کی کہہ رہے ہیں بھائی عباس جی نہیں بس کافی ہو گئی پھر صحیح ادار کر لو آج نہیں ان سلام پڑھ لینے اچھا جی کی واقعہ دفع پیچھے ہو جاتا اتر اگو پیچھے ہو جاتا جی چلو جی کہنے نے یہ تو ویسے میں آکھیا سی اگلے سال سنا دے گا چلو میں ایک واقعہ سنا دینا مٹھا جا بڑا میں نو پسند ہے سنا دے وہاں رنگ اڑ گئے نے بندے سارے اندے توڑی گھر سن کے کہ لگتا اسی صاحب آج مگر پڑھا کے جاؤں گے نہیں بھائی میں ننکانے جانا میں توڑی انہوں زیادہ کالا میں جلدی جانا اما حلیمہ جدو نبی پاک نو لے کے گیاں تے اما حلیمہ کل 7 بکریاں سن کنیاں 7 دو دکھنے سی دین دی حضور آئے تھے 700 بکریاں ہو گئی آپ فرما دیا کہ ایک دودھ نہیں سی دین دی ہونا ایک کے نہ دین دی ہے کہ میرے برتن مک جاندے نے بکری جو دودھ ختم نہیں ہوتا 3 مہینے دی عمر سی جدو نبی پاک زمین تے ہاتھ رکھے نا تے چیزاں پکڑ کے چل دے سن 6 مہینے دی عمر سی جدو حضور دوڑ دے سن 9 مہینے دی عمر مبارک سی جدو نبی پاک تیر اندازی کر دے سن ساڑھا بچہ 9 سال دا ہو جاندہ تے ماما آکے میں نے کہنی آسی صاحب تویز لکھ دے میرے منڈے نو ہوش نہیں ہوں دی اور نبی دی ہوش تو ہی صدقے جاؤں 9 مہینے دی عمر تے تیر اندازی کر دے
3 مہینے دی عمر جدو نبی پاک چیزاں پکڑ کے ٹورنا شروع ہو گئے. انجھے ویسے آؤ نا ذرا تصور تے تخیل جا کے عرض کریے کملی والیا ایڈیاں بھی کالیاں کالیاں ہیں. تے فرمایا پچھلے نبیوں دی عمرہ 1000 سال سانو تے اللہ نے ٹوٹل ظاہری عمر بھی 63 سال دیتی. او دے 40 سال حکم ہے کہ اعلان نبوت بھی نہیں کرنا, پیچھے رہ گئے 23 سال. انہاں 23 سالہ ابو بکر نو صدیق اکبر بنانا ہے, عمر نو فاروق اعظم بنانا ہے, عثمان نو غنی کرنا ہے, علی نو حیدر کرار بنانا, بے زر نو ابو ذر کرنا ہے. تے کام تے بڑے نے تے ایسا کو پنگوڑے چ دینے نہ لیٹے آ رہنا. مجھے یہ بھی گل ہے کہ رب نے بھی آکھیا ہوئے گا سونے جلدی جلدی جوان ہو, میں تیری جوانی دیاں قسماں چکریاں ہیں. 3 مہینے دی عمر اما حلیمہ فرما دی میں گھر دے برتن پہ دھواں تے میں دیکھا کہ ایک ہاتھ زمین تے ایک دیوار نہ لگ کے تو حضور اٹھ رہے. فرما دیا میں ڈر گئی, پیار بڑا سی نا اما حلیمہ حضور نہ بے انتہا محبت سی. میں الحمدللہ ہر سال اما حلیمہ دے گھر دی زیارت کر کے آنا. آج بھی وہ 3 کمرے 2 سال گزر گئے, کرونا دی وجہ تو نہیں جا سکے. دعا کرو اللہ سارے دے نصیباں چ بار بار کرے. کیسی وہ جگہ تے وہ تھاواں تے او چھاواں ویکھ کے آئیے جتھے نبی پاک آرام کر دے رہے. اما حلیمہ رضی اللہ تعالیٰ نے فرما دیا میں گھبرا گئی کہ کدھر حضور ڈگ نہ جاون. فرما دیا میں توڑ کے ٹوری نہ تے حضور ٹور پہ نہیں سمجھے. آج انج کریو گھر جا کے اپنی امی کو پوچھا جی امی جی جدو میں پہلے دن ٹوریا سا تو آنو کی ہویا سی. تے ماں کہے کہ پترہ جدو پہلے دن بچے ٹور دے تے بول دینے نا, اس دن ماما پتران دے صدقے دے دیا نے. اس دن ماما تاریخاں لکھ کے رکھ دے دیا. ماما اپنی ماں نو فون کر کے دس دیا جو میرا پپو جو میرا بٹھو ٹورے آئے. او یار ساڑھے بیڑے ساڑھا بچہ ٹورے تے ماں نو چاہ چڑھ دینے تے بیڑا حلیمہ دا ہوئے ٹور دا کملی والا ہوئے. اما حلیمہ نو خورے کی میں دے چاہ چڑھے. دوڑ کے اما حلیمہ اس ویلے سرکار نو اٹھا کے نا کہ عربی دی لوری سنائی. عربی دیا کتابہ جو لوری موجود ہے, میں پنجابی چودہ ترجمہ اما حلیمہ دی باسا جو لوری سن لو. باقی باقیات الحمدللہ گھنٹے لگ دے میں نو یہ سناوا بس اما حلیمہ دی لوری. اما حلیمہ گودی چوکے فرما دیا وے باقیاں چالا وے باقیاں چالا بالیا ذرا ہولی قدم اٹھایا کریں وے باقیاں چالا بالیا ذرا ہولی قدم اٹھایا کریں تے کھیڑ لے میری گود اندر آئیں تے تم بار نہ کھیڑن جایا کریں. متھا چم کے فرما دیا انہیں بے تو چڑے جوانی خیر دی تینوں نظر نہ لگے غیر دی تے میں بھی منا کے دیکھ لواں بے تو کدے کدے رس جایا کریں بے میں بھی منا کے دیکھ لواں بے تو کدے کدے رس جایا کریں. متھا چم کے فرما دیا انہیں بے تو چڑے جوانی خیر دی تینوں نظر نہ لگے غیر دی کہ میں بھی منا کے دیکھ لواں تو کدے کدے رس جایا کریں بے باقیاں چالا بالیا ذرا ہولی قدم اٹھایا کریں. دنیا چ کوئی نہیں جڑا کہ میرا نبی روس جائے. ایک کوئی حلیمہ جڑی لاڈ نہ کہندی سی تو روس پھر ویخ میں تینوں کہ میں چوم چوم کے مناؤنی ہاں. ایک کوئی اما حلیمہ انشاءاللہ اگلے سال زندگی رہی تھے. یہ دیتے مفصل گفتگو حضور دے بچپن دے کرانگے. اللہ تعالیٰ ساڑی حاضری قبول فرمائے آمین. وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین. اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلی آل سیدنا و مولانا محمد و اصحاب سیدنا و مولانا محمد مبارک وسلم. الہی نبی پاک دا صدقہ ساڑی آجزانہ حاضری قبول فرما. قرآن مجید دی تلاوت نعت خوانی بیانات لنگر دا اہتمام جو بھی اہتمام کیتا تیرے محبوب دے توسل نہ پیش کرنے قبول فرما. سید عالم دی
بارگاہ پیش کرنے یا رسول اللہ اپنے غلامہ دی طرف تحفہ قبول فرماؤ نبی پاک دی امی جان حضور دے ابو جان حضور دے والدین ابا و اجداد نبی پاک دے تمام اہل خانہ اہل بیت اطہار پنجتن پاک حضرات صحابہ کبار خلفائے راشدین دی بارگاہ پیش کرنے قبول فرما نبی پاک صلی اللہ علیہ وسلم دے بیٹے بیٹیاں نواس نواسیاں ازواج مطہرات صحابہ صحابیات تابعین تبع تابعین سلسلہ علیہ نقشبندیہ مجددیہ چراہی دے تمام بزرگان مشایخ خلفاء دی بارگاہ میرے سائن تاجدار چورے شریف دی بارگاہ پیش کرنے قبول فرما بھائی محمد عباس صاحب دے والدین اور انہاں دے جتنے بھی عزیز و اقربا دنیا تو چلے گئے تمام دی روحاں دا ثواب نبی پاک دے والدین دے صدقے پیش کرنے مولا قبول فرما کو ندی بلندی کے درجات فرما انہاں دے والدین نے بہت سونی خوبصورت زندگی نیکم والی گزاری الہی انہاں دی نیکیاں قبول فرما کے اجر کثیر عطا فرما زندگی دے تمام صغیرہ کبیرہ گناہ حقوق اللہ حقوق العباد کوتاہیاں معاف فرما اسی جتنے حاضرہ ساڈے جتنے خبیچ و اقربا اس دار فانی نو چھوڑ کے دار بقا چ چلے گئے انہاں دی روحاں دے ثواب پیش کیتا قبول فرما سید عالم صلی اللہ علیہ وسلم دی جمیع امت مرحومہ و زندہ آدم علیہ السلام تو لے کے قیامت دے آخری مومن تک ہر مومن نے دا ثواب پیش کیتا قبول فرما اے مولا کائنات ہر سال تیرے محبوب دا میلاد بڑے تجھ کو احتشام دے نال مناندے نے تینو حضور دے میلاد دا واسطہ انہاں دے گھر نو ہمیشہ شاد آباد فرما بھئی عباس صاحب دے رزق حلال وچ مزید کشادگی تے وسعت عطا فرما اسی جتنے حاضرہ ساڈے تمام دے کاروبار مال جان صحت عمر عمل رزق کمائی چ برکت عطا فرما روحانی جسمانی مرضاں تکلیفاں مصیبتاں پریشانیاں دور فرما بھئی عباس صاحب دے بچے بچیاں نو نیک و صالح زندگی عطا فرما ساڈی باجی صاحب نو بھی صحت و عافیت والی لمبی زندگی نصیب فرما اے مولا کائنات اے تمام برادری نو اپنے حفظ و امان تے اپنی پناہ نصیب فرما نبی پاک دے عشق دی دولت لازوال نصیب فرما الہی اپنے محبوب دیاں دعاواں دا صدقہ ساڈیاں دعاواں نو قبول تے مستجاب فرما تینو نبی پاک دے پہلے سجدے دا واسطہ سانو 5 گانا نماز با جماعت دی توفیق عنایت فرما نبی پاک دا صدقہ تمام بیماراں نو صحت کامل عاجل نافع عطا فرما ساڈے گھراں چ اتحاد و اتفاق محبتاں دی تے سکون قلب دی دولت نصیب فرما مولا کائنات نبی پاک صلی اللہ علیہ وسلم دا صدقہ بچے بچیاں دے نصیب تے بخت کشادہ فرما حضور علیہ الصلوۃ والسلام دے آل اولاد دا صدقہ تمام بھی اولاداں نو نیک تے صالح اولاد عطا فرما تیرے محبوب دے بچپن تے حضور دے بچیاں دا واسطہ ساڈیاں اولاداں نو بھی لمبیاں زندگیاں سے تو تندرستی علم و عمل کامیابیاں آسانیاں تے حیاواں والی عطا فرما نبی پاک دے گنبد خضرا دی بیت اللہ دی ہر سال بار بار زیارت حاضری مرات حج نصیب فرما وافوض امری الی اللہ ان اللہ بصیر بالعباد دل درد سے بسم اللہ کی طرح لوٹ رہا ہو سینہ پہ تسلی کو تیرا ہاتھ دھرا ہو گر وقت اجل سر تیرے قدموں پہ درا ہو جتنی ہو قضا ایک ہی سجدے میں ادا ہو مٹی نہ ہو برباد میری پس مرگ الہی جب خاک اڑے میری تو مدینے کی ہوا ہو اگر دعوت امرد کنی ور قبول من دست و دامان آل رسول وصلی اللہ تعالی علی حبیبہ محمد و علیہ وسلم اجمعین برحمتک یا ارحم